پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بی جے پی دی زیر قیادت ہندوتوا حکومت مقبوضہ جموں کشمیر وچ امن اور معمول دے حالات دے بارے وچ کھلے عام جھوٹ بول رہی ہے۔ بھارتی فوج دے شمالی کمانڈ دے سربراہ لیفٹیننٹ جنرل بھوپیندر دویدی دا مقبوضہ جموں کشمیر وچ حالات معمول دے اُتے آنے دا دعویٰ ایک ظالمانہ ماحول دے علاوہ اور کچھ بھی نہیں ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر دے اُتے اپنے جھوٹے بیانیے کو اگے بدانے دے واسطے حقائق اور سچائی کو چھپانے دی ناکام کوشش کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر اور جنوبی ایشیا وچ کشیدہ حالات اس وقت تک جاری رہسن جد تک کشمیری عوام کو انہاں دا ناقابل تنسیخ حق خود ارادیت نہیں دتا جاندا۔ مقبوضہ جموں کشمیر وچ معمول دے حالات دی واپسی دے مودی حکومت دے دعوے ہر دیہڑے قتل و غارت گری اور منمانی گرفتاریاں تھیں بے نقاب ہو رہا ہے۔ بھارت سن کشمیری عوام دے جینے دے حق سمیت تمام حقوق انہاں دے کھس کے دے۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر کو دنیا دی سب دے بڑی فوجی چھاونی وچ بٹا دیتا ہے۔ غیر قانونی نظر بندہ سن مقبوضہ جموں کشمیر وچ معمول دے حالات تے بھارتی دعویاں کو ٹھکرا دیتا ہے۔ مودی دنیا دی اکھاں دے وچ مٹی سٹنے دی ناکام کوشش کر رہا ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ سب کچھ معمول دے ہوتا ہے۔ مودی کو زمینی صورتحال دا جائزہ کرنے دے واسطے اقوام متحدہ دے مبصرین اور انسانی حقوق تے عالمی اداراں کو مقبوضہ جموں کشمیر دا دورہ کرنے دی اجازت دینی چاہیے۔ عالمی سطح دے اوتے کشمیری عوام دی گل سنی جائے اور انہاں کو اپنے سیاسی مستقبل دا فیصلہ کرنے دا موقع دتا جانا چاہیے تاکہ دنیا وچ سب دے زیادہ فوجی تعیناتی والے مقبوضہ جموں کشمیر وچ حالات معمول دے اوتے آ سکن۔ نوئی دہلی دے انڈیا انٹرنیشنل سینٹر وچ مسئلہ کشمیر دے اوتے منعقد کانفرنس دے مقررین سن آخیا کہ مودی حکومت دی طرف تھیں 5 اگست 2019 کو مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دے غیر قانونی فیصلے دا مقصد کشمیری عوام دے جمہوری اور دوسرے بنیادی حقوق کو پامال کرنا آسا اور انہاں دے نال نو آبادیاتی جیسا سلوک کرنا آسا۔